الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثات بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما رب يسر ولا تعسر وتمم بالخير قال الله تعالى لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ہر قسم دی حمد و ثنا بڑائی بزرگی تعریف و توصیف اللہ احکم الحاکمین واسطے لا تعداد
अनगिनत दरूद व सलाम इमामुल अंबिया इमाम कायनात इमामुल हुदा साकी कौसर शाफी महशर मेरे और तुसां दे प्यारे नबी अल्लाह रहीम करीम दे महबूब पैगंबर हजरत आमना दे लाल जनाब अब्दुल्ला दे चांद महबूब मदनी करीम जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वास्ते बुजुर्गों भाइयों अजीज साथियों इस वक्त तुसां दे सामने 17वां पारा सूरह हज एदी आयत नंबर 37 पेश की है। अल्लाह सही सही हक और सच अर्ज करने की तौफीक बख्शे। सुनने सुनाने तो बाद अल्लाह अमल करने की तौफीक अता फरमाए। रब्बुल आलमीन तुसां दी हाज़री नूं कबूल फरमा के बख्शिश दा जरिया बनाए। इमाम कायनात दे हौज़े कौसर दी हाज़री दा सबब बनाए। रब्बुल आलमीन हर मुसलमान को ईमान वाली इज्जत वाली सेहत वाली इत्तफाक इत्तेहाद वाली आफियत वाली रिज़्क़े हलाल वाली औलाद की नरीना औलाद वाली जिंदगी की बरकत अता फरमाए। जितने अहले इस्लाम दुनिया को जा चुके हैं तमाम बुजुर्गान दीन औलियाए कराम मुहद्दिसीन आइमाए कराम इस मस्जिद के नमाजी साढ़े अजीज व अकारब मुसलमान बहन भाई अल्लाह सारे दी कब्रन व अपनी रहमत का मरकज बनाए। प्यारे भाइयों अजीज साथियों आज के खुतबा जुम्मतुल मुबारक के अंदर तुसां दे सामने अल्लाह करीम दी चाहत का तज़किरा करना है। अल्लाह नू तुहाडे कोलों की चाहिदा है। तुहाडियां जिंदगियां दे विचों अल्लाह रब्बुल आलमीन दी नजर किस चीज दे ऊपर है। मोहतरम भाइयों अजीज साथियों किसे नू साढ़े बोलन तो बाद पता चलता है असी की कहना चाहते हैं। किसे नू साढ़े कारनामे देख के पता चलता है। लेकिन अल्लाह रहीम करीम अजीम मेहरबान अल्लाह साढ़े सीनिया के अंदर पैदा होने वाले ख्यालात को भी अल्लाह जान देना। दिलो दिमाग दी सोचा नूं अल्लाह जान देना। कल इस इंसान ने की करना है अल्लाह नूं पता है। इस इंसान की जिंदगी किस दिन खत्म होनी है अल्लाह नूं पता है। तो मोहतरम भाइयों अजीज साथियों ताजा ताजा सुन्नत इब्राहिमी पे अमल कर चुके हो। इस सुन्नत के बारे ही अल्लाह रब्बुल आलमीन फरमा रहे हैं तुसी भारी रकम खर्च करके जानवरों को अल्लाह के रस्ते के अंदर कुर्बान कर चुके हो। दाएं बाएं नहीं अगर एक इज्तिमाई तौर पे अड्डा गजानी की सारी कुर्बानियां नूं इकट्ठा कर लिया जाए गोश्त का बहुत बड़ा ढेर बन जाएगा। सारे चमड़ियां नूं एक जगह जमा कर लिया जाए। मेरे भाइयों अजीज साथियों चमड़ियां की बहुत बड़ी शक्ल नजर आएगी।
سارے جانور کا خون ایک جگہ بہایا جائے، زمین کا بہت سارا حصہ سرخ ہو جائے گا، اللہ رب العالمین فرما رہے ہیں نہ تے مینوں خون گوشت پہنچتا ہے، ذبح کر کے گوشت بنا کے اپنے استعمال کے اندر لائے ہو، اپنے عزیز و اقارب تک ہدیہ بھیجا ہے، اپنے دوست احباب کو تحفہ بھیجا ہے، اپنے تعلقات کو مضبوط کیتا ہے، تو میرے ہاں پہنچنے والی چیز کی ہے؟ سورہ حج آیت نمبر 37، لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ۔ اللہ رب العالمین تک گوشت خون نہیں پہنچدا، اللہ فرماندے نے میرے ہاں پہنچنے والی چیز تہاڈیاں زندگیاں دے وچوں جس چیز نو میں دیکھنا چاہنا، وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ، میں تے تقوی چیک کرنا چاہنا۔ اللہ فرما رہے ہیں کذالک سخرها لکم لتکبروا اللہ علی ما ہداکم وبشر المحسنین۔ اللہ رب العالمین نے ان جانورانوں تہاڈا مطیع کر دیتا ہے، تہاڈا فرما بردار بنا دیتا ہے۔ اگر ایک بیل بپھر جائے میرے بھائیو، ایک اونٹ غصے دے اندر آ جائے، انسانوں اپنی جان بچانی مشکل ہو جائے، لیکن اتنے بڑے اونٹ، اتنے بڑے بچڑے کس طرح تواڈے فرما بردار، کس طرح تواڈے موتی ہو گئے، کس طرح تسی انہاں نوں رسے ڈال لیندے ہو، کس طرح تسی انہاں دی گردناں دے اوپر چھری چلاندے ہو۔ اللہ فرماندے نے میں انہاں نوں تواڈا موتی کر دیتا ہے۔ آئیے دیکھیے میرے بھائیو عزیز ساتھیو، اس رہنمائی دے اوپر تانوں اپنے اللہ دا زیادہ تو زیادہ شکر ادا کرنا چاہیے، زیادہ تو زیادہ اللہ دی بڑائی بیان کرنی چاہیے۔ لِتُكَبِّرُوا اللَّهَ عَلَىٰ مَا هَدَاكُمْ وَبَشِّرِ الْمُحْسِنِينَ، تانوں زیادہ تو زیادہ اللہ دی بڑائی بیان کرنی چاہیے۔ اللہ رب العالمین فرما رہے ہیں محسنین نیک لوگاں دے واسطے بشارت ہے۔ آئیے میرے بھائیو عزیز ساتھیو، اللہ رب العالمین نماز والی عبادت دے اندر تہاڈا تقوی چیک کرنا چاہندے نے، اللہ رب العالمین حج والی عبادت دے اندر تہاڈا تقوی چیک کرنا چاہندے نے، اللہ رب العالمین روزے والی عبادت دے اندر یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ تہاڈا تقوی چیک کرنا چاہندے نے۔ باری آئی قربانی دی، اللہ رب العالمین فرماندے نے کھا جاؤ گوشت، اپنے استعمال دے اندر لے آؤ، چمڑیاں دا کاروبار کر لو۔ میرے بھائیو عزیز ساتھیو، اللہ فرما رہے نے میں تے تہاڈا تقوی، میں تے تہاڈی پرہیزگاری دیکھنی ہے۔ کس نے اپنے بچیاں نو گوشت کھلایا؟ اللہ دی رضا واسطے خالص نکڑے ہوئے رزق دے نال قربانی دا جانور خریدیا، اور قربانی دے جانور دے اوپر چھری چلاندے ہویا اس تاریخ نو، اس منظر نو یاد کیتا جس وقت ایک باپ اپنے بیٹے دی قربانی کرنے واسطے تیار ہو چکیا سی، بیٹا قربان ہونے واسطے تیار ہو چکیا سی، اس منظر نو اپنے سامنے لے آندا۔ اللہ رب العالمین فرما رہے نے خون بہایا میں تہاڈا تقوی،
ضرورت سی تھوڑے گھر کے اندر کھا گیا ٹھیک ہے، عزیز و اقارب دے ہاں، دوست احباب دے ہاں، اپنے والدین دے تعلق میں برقرار رکھتے ہویا انہاں دے دوستاں دے ہاں گوشت بھیجیا، سارے پہلو پورے کرنے دا موقع ملیا، یا کم گوشت کی وجہ دے نال کسے دے نال پورے اتر سکے، کسے دے نال نہ اتر سکے، یہ تہاڈا اپنا معاملہ ہے۔ اللہ فرما رہے ہیں میں تہاڈے دل دا تقوی، میں پرہیزگاری۔ آئیے بھائیو عزیز ساتھیو، اپنی زندگی دے لمحات اللہ دے واسطے خاص کر دے۔ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ کسی نے قربانی تے گوشت دا کوئی حصہ مانگیا، کسی دی خواہش دا تسی خود احترام کیتا، حضرات مالک دا بھی تے حق ہے نا، مالک دی چاہتا بھی لحاظ کیتا ہے کہ نہیں؟ 10 لاکھ دا بچڑا قربان کر کے، 2 لاکھ دا بکرا قربان کر کے اپنے اللہ دی چاہت دا بھی خیال کیتا ہے یا نہیں؟ اور حضرات قربانی دا جانور بہت بڑا سبق دے کے گیا ہے کہ میری ایک ٹکر تو برداشت نہیں کر سکتا، اگر میں تنوں ایک ٹکر لگا دے ماں تیرے پیٹ کا سب معاملہ باہر آ جائے گا، تیرا میں چومبر نکال کے رکھ دوں گا، لیکن میرے اوپر تو پیسے خرچ کیتے نے، میں نے چارہ ڈالیا ہے، میری خدمت کیتی ہے، میں تینوں پہچاننا کہ تو میرا مالک ہے۔ اگر بھائیو عزیز ساتھیو جانور قربانی دا ہوئے یا دوسرا جانور ہوئے، اس میں چارہ چکی ڈالو، کھل ونڈے دے نال خدمت کرو، اور یہ جانور تہاڈی چاہت سے پورا نہ اترے۔ بھینس دودھ واسطے خریدی، قربانی تو ہٹ کے بیل بچڑا ریڑے واسطے خریدیا، اگر یہ بار بار ریڑا الٹا رہا ہے، اگر تیرے چھوٹے بچے نو ٹکر لگانا ہے، بھینس جتنے پیسے خرچ کیتے نے اتنے پیسے نہ نعم البدل دودھ دی شکل اندر تینوں نہیں دے رہی، تو اس میں اپنے قلے تو فارغ کر دیں گا۔ اور اگر تیرا جانور تینوں آنکھاں نکالنی شروع کر دے، ٹکر لگانی شروع کر دے، اور تیری پہچان ختم کر دے، اور تسی اپنے لفظاں کے اندر کہو کہ جانور کملا ہو گیا، مینٹل ہو گیا ہے، تو لوگاں نے بڑے بڑے قیمتی بیلاں میں گولیاں ماریاں تو کسی دا نقصان نہ کر دے۔ اے جانور تیری پہچان کر دے ہویا تیرے سامنے لیٹ گیا، تو اس دی ایک ٹانگ دی مار نہیں سے، اللہ فرما رہے میں تینوں اس دا مدعی کر دیتا، وہ تینوں جانور کو دیکھ کے بھی اللہ کی فرما برداری کا جذبہ تیرے اندر پیدا نہیں ہویا، تو جانور کی فرما برداری کو دیکھ کے بھی اپنے سر نو اللہ کے سامنے جھکا نہیں سکیا، تو جانور دی اطاعت گزاری بھی اپنے سامنے دیکھ کے اللہ کی عبادت کے اندر اپنے آپ کو پورا نہیں کر سکیا، تو جانور اللہ دی اطاعت اور فرما برداری کا درس دے کے گیا ہے۔ اللہ رب العالمین دا تقرب بہت بڑا اعزاز ہے، 60 سالہ زندگی دے لمحات جو اللہ واسطے خاص نے، بڑی اہمیت دے حامل نے۔ حضرات میرے بھائیو عزیز ساتھیو، آج کے دنیا دے اندر عدلے دا بدلہ ہو جائے تو بڑی بات ہے، دنیا دا سسٹم ہی اس قسم کا بن چکا ہے، تسی ساڈے آؤ کہ اسی تواڈے آواں گے،
ساڈے نال لین دین رکھو گے تے اسی تواڈے نال کرانگے. جبکہ اس طرح کا معاملہ نہیں ہے. صلہ رحمی اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بات کا نام ہے جو تعلق توڑن تسی انہاں دے نال تعلق بچانے کی کوشش کرو. تسی انہاں دے نال تعلق جوڑنے کی کوشش کرو فقط اللہ دی رضا واسطے. لیکن اسی کہنے انہیں میں نے سلام نہیں کیتا میں کیوں کروں. بھائیو دنیا کے اندر معاملہ عدلے دا بدلہ چل رہا ہے. لیکن جو آدمی بدلے تو بڑھا دے وہ دے تسی کتنے ممنون ہونے. تسی کسی دے بچے نو ہدیتاً 100 روپیہ دیتا ہے اور دوسرا بدلے دے اندر 200 تسی ممنون ہو جاؤ گے یار اسی میں میرے دو بڑھا دیتا. باہر کہہ بھائیو عزیز ساتھیوں کچھ حالات بھی اس قسم نے بن چکے ہیں. انسان آپس کے اندر ملنا چاہتا ہے, ہدیہ تحفے دینا چاہتا ہے, کچھ اپنے گھران دے اخراجات, کچھ اپنی مقامی ذمہ داریاں زیادہ پورا نہیں اتر سکتا. اس واسطے تسی احباب بیاہ شادی دے موقع تے لکھت کرتے ہو کہ پتہ رہے کون ساڈے نال کس انداز دے نال ملیا ہے. بات تے غلط ہے. اس نے تانوں ہدیہ دیتا ہے اپنی استطاعت کے مطابق ہدیہ دیتا. باہر کیا اس مسئلے کی وجہ کا ٹائم نہیں ہے. تو بھائیو عزیز ساتھیوں مہربان اللہ اگر اللہ کے واسطے کچھ لمحے خاص کر دو اتنی مہربانی. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اللہ رب العالمین فرماندے نے میرے بندے تو میری طرف ایک قدم چل کے آ. اللہ فرماندے نے میں میری رحمت 10 گنا تیری طرف دوڑ کے آئے گی. اتنا مہربان اللہ, ایک دا بدلہ 2 نہیں, اتنا مہربان اللہ. اللہ رب العالمین فرما رہے نے میرے بندے تو دنیا دے بیٹھ گئے اکیلا مینوں یاد کر, میں اللہ بھی تینوں اکیلا یاد کراں گا. تو دنیا دے اندر بیٹھ کے دوستاں دے اندر میرا ذکر کر, میں فرشتیاں دے اندر بیٹھ کے تیرا ذکر کراں گا. اتنا کریم اللہ, اتنا رحیم اللہ. امام کائنات نے فرمایا, اللہ فرماندے نے میرے بندے تو میرا بن جا میں تیرا بن جاواں گا. آئیے آئیے اپنے آپ کو اللہ دا بنا لیجئے. آئیے میرے بھائیو عزیز ساتھیو اللہ دے نال تعلق مضبوط کر لیجئے. نماز پڑھنے واسطے آ رہے ہو, گھر والے نے دیکھا کدھر جا رہے ہو, محلے دارا نے دیکھا. آئیے میرے بھائیو عزیز ساتھیو نماز دا کچھ حصہ اول تے ساری, لیکن نماز دا کچھ حصہ تے اپنے اللہ نو بھی دے کے جاؤ. آئیے میرے بھائیو لوگاں نے حج دے واسطے تساں آپ نو بڑے پروٹوکول دے نال بیت اللہ دی طرف روانہ کیتا ہے. تساں آپ نو واپسی دے ہار مالیاں دے نال رسیب کیتا ہے. آئیے اس حج دے وچوں اللہ دی چاہت دا بھی خیال رکھ لو. آئیے میرے بھائیو عزیز ساتھیو روزے دے اندر لوگاں نے دیکھیا ہے سحری افطاری دے وقت طرح طرح دے کھانے کھائے نے, لیکن لوگوں اس روزے دے وچوں جو اللہ دی چاہت ہے ایدا بھی تے لحاظ کر لو. آئیے میرے بھائیو میری قربانی دا اتنا وزن, تیری قربانی دا اتنا وزن. آئیے اللہ دی جو چاہت ہے ایدا بھی تے خیال کر لو. اللہ فرماندے نے میرا بن جا میں تیرا بن جاواں گا. جے میرا بنن واسطے تیرے کول ایک ٹائم نہیں ہے, جے میرے حکم مانن واسطے تیری زندگی مصروف ہو چکی ہے, اللہ رحیم کریم فرما رہے نے میں تینوں تیرے معاملات دے اندر بطور سزا الجھا کے رکھ دیواں گا. کاروبار مصروفی اللہ رب العالمین دا انعام ہے, لیکن جس کاروبار جس پہ تسی نماز نہ پڑھ سکو, جن جانوراں دی دیکھ بھال دی وجہ نال تھوڑا جمعہ رہ جائے, جن جانگاں دی مصروفیت دی وجہ نال تسی تکبیر اولا چھوڑ دیو, اے پھر اللہ دی ناراضگی دی شکل ہے, اے پھر عذاب ہے. کاروبار رزق حلال کی محنت اللہ پسند کر دینے, لیکن ایک حد تک
آئیے اللہ نے اپنے محبوب پیغمبر کو فرمایا ہے، رب العالمین فرما رہے ہیں فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ میرے محبوب پیغمبر جی جس وقت فارغ ہو خوب محنت کرو اللہ دی عبادت دے اندر۔ اللہ رب العالمین فرما رہے ہیں میرے محبوب پیغمبر جی اپنے آپ کو اللہ دی طرف راغب کر دے ہو۔ محبوب پیغمبر دی ساری زندگی میرے بھائیو عزیز ساتھیو اللہ دی فرما برداری والی، لمحہ لمحہ اللہ دے حکم دے مطابق، لیکن پھر بھی اللہ کہہ رہے ہیں میرے محبوب جی اپنی زندگی دے کچھ لمحے مینوں خاص دے دیو۔ جہاد ایک اجتماعی عمل ہے، دیگر جتنے تواڈے اعمال نے کچھ اعمال اللہ واسطے خاص کر دے۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اللہ دی سب تو بڑی جو چاہت ہے اللہ پاک نے جو اپنی عبادت میں تواڈے تے فرض کیتا ہے اے دے تے پورے اترے آؤ اللہ تواڈے نال خوش ہو جائے گا۔ جی پورا زور لا کے قربانی کر کے فرض نماز کی فرماس ہوئی۔ ظہر دے وقت میرے کپڑے دے اوپر خون دے چھینٹے سی، ظہر دے وقت میں قربانی دی تیاری دی وجہ دے نال نماز نہ پڑھ سکیا، عصر دے وقت میں گوشت دی تقسیم دی وجہ دے نال نماز نہ پڑھ سکیا، مغرب دا وقت آیا تے کچھ مہمان آ گئے، عشاء دا وقت آیا تے جسم اتنا چور ہو چکیا سی مسجد کے اندر آیا ہی نہ گیا، نیند دا غلبہ، فجر دی اذان دا پتہ ہی نہیں چلیا۔ تیرا اللہ فرما رہا ہے فرض عبادت دے ذریعے تو میرا قرب حاصل کر سکنا ہے، وہ تے نفلی عبادت تے ایک تیرا نفع ہے، لیکن جو ہے فرض عبادت ہے اے دے اندر پورے اترے ہو اللہ دا تقرب حاصل کر لو گے، اللہ دے قریب ہو جاؤ گے، اللہ رب العالمین دی چاہت کو پا لو گے، اللہ تھوڑے معاملات آسان فرما سکتا۔ آئیے بھائیو عزیز ساتھیو آج 12 تاریخ ہے، صبح تو جمعے تک آن لگا کتنی تکبیراں پڑھیاں نے، اللہ دی چاہت کا کتنا لحاظ کیتا ہے، اللہ دی بڑائی کتنی بیان کیتی ہے۔ عید الاضحیٰ دی نماز ادا کرنے تو بعد فرضی عبادت کا کتنا خیال رکھتا ہے، بڑا زور ہے، بڑا زور ہے۔ میں نے لوگ عیدگاہ کے اندر دیکھ لیں اللہ رب العالمین نے فرضی عبادت اندر کتنی حاضری لگوائی ہے۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العالمین دی چاہت دے واسطے جو آدمی اپنی زندگی دے لمحے اللہ نو خوش کرنے واسطے اللہ پاک دی عبادت دے واسطے ٹائم نکال دے، اللہ اپنی رحمت دے دروازے کھول دیندے نے، اللہ اپنی رحمت دی برکھا اے دیتے برسا دیندے نے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا عبادات دے وچوں جڑا بندہ تھکیا ہارا ہوئے، سفر دی تھکاوٹ ہوئے، کام کاج دی وجہ دے نال تھکیا ہوئے، تہجد دی نماز کو 1 گھنٹہ آدھ گھنٹہ پہلے ہی چارپائی سے لیٹیا ہوئے، لیکن پھر اللہ دی محبت دے اندر نماز تہجد دے واسطے کھڑا ہو جائے، اللہ اپنی رحمت دے دروازے دے واسطے کھول دیندے نے۔ امام کائنات نے فرمایا لوگو او دو میاں بیوی جو آدھی رات گزر جانے تو بعد خاوند اپنی اہلیہ نو نماز تہجد واسطے اٹھا رہا ہے اور اہلیہ اپنے خاوند نو اٹھا رہی ہے، اللہ اس جوڑے دے نال بڑا پیار کرتے ہیں۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے ویرو میرے بھائیو عزیز ساتھیو جب تک ایک عورت اللہ دا حکم مان کے اپنے خاوند دی فرما برداری کردیا ہویا اپنی چاہ سواری دے اندر رہندی ہے، اللہ دی رحمت دے شامل حال رہندی ہے، تے جویں عورت دروازہ کھول کے باہر آ جاندی ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا شیطان دے نال ٹر پیندا ہے۔ بھائیو عزیز ساتھیو زنا کا دروازہ کیوں کھلیا ہے؟
جبرن معاملات کیوں ہو رہے ہیں؟ اللہ رسول کی نافرمانی ہو رہی نا بھائیو۔ عورت جب تک اپنے گھر کے اندر محفوظ ہے یہ تمام تر معاملات پورے کرنے کا ذمہ دار ادا مرد ہے۔ کوئی اجازت نہیں ہے اسلام کے اندر کہ عورت جو ہے بازاراں دی زینت بنے۔ میرے محبوب پیغمبر کی غیرت نو دیکھیے، میرے محبوب پیغمبر کا حیا دیکھیے، میرے محبوب پیغمبر دی ازواج جنہاں دی عزت دے تذکرے آسمانوں پہ ہو رہے ہیں۔ میرے محبوب پیغمبر اعتکاف بیٹھے نے، اللہ دے رسول دی گھر والیاں آپ صلی اللہ علیہ وسلم دی طبیعت مزاج حال احوال پوچھنے دے واسطے تشریف لائیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مناسب نہیں سمجھا کہ میری گھر والیاں اکیلیاں واپس لوٹن۔ اللہ کے رسول اعتکاف کی حالت کے اندر اپنی گھر والیاں کو اپنے گھر کے دروازے تے چھوڑ کے آئے، اور پھر اللہ کے رسول نے رستے کے اندر ملنے والے صحابی کو وضاحت فرمائی کہ تہاڈیاں ماواں سی، میں اعتکاف بیٹھا سی، مینوں پوچھنے دے واسطے میری طبیعت معلوم کرنے واسطے آئیاں سی، میں انہاں دا محرم سی، میں انہاں نوں گھر تک اکیلا بھیجنا مناسب نہیں سمجھا، میں تہاڈیاں ماواں نوں گھر تک چھوڑ کے آیا۔ او غیرت مند بیٹو، او غیرت مند بھائیو، او غیرت مند شوہرو، کس جگہ تہاڈی غیرت بک گئی؟ کس طرح دے تسی مرد ہو؟ کس جگہ تہاڈی حیات دفن ہو گئی؟ تہاڈے جیسے خاندان دی موجودگی دے اندر، تہاڈے جیسے غیرت مند بیٹیاں دی موجودگی دے اندر، تہاڈے جیسے شرم و حیا والے بیٹیاں دی موجودگی دے اندر تہاڈیاں بیویاں بہناں بیٹیاں بازاراں دی زینت بنیاں نے۔ جس بیوی نے پوری زندگی دے اندر خاون ترسدا رہ گیا کہ مینوں بھی ذرا اس انداز دے اندر بلا لے، میرا دل جیت لے، اس خاون دے واسطے اور نرمی دے الفاظ نہ نکلے جو ایک بازار والے آدمی دے واسطے اس عورت کی زبان کو الفاظ نکلے۔ میں بڑا حیران ہونا ان لوگوں دے اوپر جو مرد اپنی بائک دے اوپر اپنی سواری دے اوپر خود ڈرائیونگ کرتا ہویا اپنی عزت نو ننگے منہ اپنے نال بٹھا کے لے کے جا رہا ہے۔ او جی خیر ہے، او جی خیر ہے جی، اے گلی والے بھی ساڈے کچھ لگدے نے، اے بھی ساڈے کچھ لگدے نے۔ میرے محبوب دے صحابہ دی حیا، میرے محبوب دے صحابہ دی شرم، حضرت عثمان دی شرم دا پتہ ہے نا کتنے شرمیلے سے۔ تو محترم بھائیو والی ساتھیو، جس وقت ایک عورت اپنے گھر کے اندر موجود ہے، پوچھے جاؤ گے، پوچھے جاؤ گے، خیال کرنا اپنی نمازاں دا، خیال کرنا لاکھ لاکھ 2-2 لاکھ روپے دی قربانیاں کر کے کتے غیرت کے معاملے کے اندر پکڑے نہ جاؤ۔ کتے نہ کتے تے نظر پہ رہی ہے نا، کتے نہ کتے تے بیوی ہم کلام ہو رہی ہے نا۔ قرآن کہہ رہا ہے غیر محرم دے واسطے تیری عورت دی آواز دے اندر اتنی کڑک ہوئے، اتنی گرج ہوئے، اتنی سستی ہوئے، اگر تیرے دروازے دے قریب ہے، تیری غیر موجودگی دے اندر تیرا آنے والا دوست، تیرا آنے والا تعلق والا تیری بیوی دی غیرت والی گرج گونج والی آواز سن کے 2 منٹ پیچھے ہٹ جائے۔ بھائی جان وہ تو نہیں ہے، بیٹھک میں کھول دیتی ہوں، بیٹھے میں تو ہوں، شرم نہیں آندی؟ کدے غیرت میں چھل نہیں ماری؟ میں تو ہوں، تو کس واسطے؟ یہی چیز تے اللہ نے چاہیے، تیری غیرت تیری عزت تیرے ہی واسطے، جو میٹھے الفاظ بازار والوں دے واسطے تیرے ہی نال ہونے چاہیے۔
عبادات دے شوق دے اندر غیرت کے معاملے کے اندر لوز نہ ہو جانا، بات سامنے آ گئی ہے، اللہ دی محبت اور پیار دی بات آ گئی ہے۔ نبی مکرم نے فرمایا گھر دے اندر ٹھہرنے والی عورت کے نال اللہ بڑا پیار کرتا، گھر دے اندر ٹھہرنے والی عورت کو اللہ مجاہدین دا اجر عطا فرماندے ہیں، بڑا اجر ہے مجاہدین دا۔ پوچھئے ان بھائیوں جو فوج ڈیوٹی کر کے آئے نے کتنا مشکل ہے، جس وقت انہاں دے افسران سرحد دے اوپر انہاں دی ڈیوٹی لگاندے ہون گے، انہاں دے جذبات کس طرح ہوندے ہون گے، لیکن ایک اور گھر دے اندر بیٹھ کے مجاہدین دا اجر لے رہی ہے۔ غیرت مند بیٹے بن جاؤ، غیرت مند خاوند بن جاؤ، غیرت مند بھائی بن جاؤ۔ چھوٹے معصوم ننھی بچیاں دے جس وقت خلاف شریعت جا تسی پورے کردے ہو، بڑیاں ہو گئے توڑے گلے دا ہار بن جاندیاں نے، اور تسی نام دے باپ رہ جاندے ہو، تسی نام دے بھائی رہ جاندے ہو، تسی نام دے بیٹے رہ جاندے ہو، تاڑی پرواہ نہیں کیتی جاندی، کیونکہ اسلام دی روشنی کے اندر تسی اپنی سربراہی دا حق ہی نہیں ادا کی۔ کوئی بات نہیں سی کہ اگر ایک بیوی غیرت والی نہیں سی تو اللہ نے اتنی آدم دی بیٹیاں نو پیدا کیتا ہے، چھوڑ دے تو غیرت مند بیوی لیا، اگر دوسری نہیں سی تو اللہ نے تیسری بھی تیرے واسطے اجازت دیتی ہے، اگر تیسری اس قسم دی سی اللہ نے چوتھی بھی اجازت دیتی ہے۔ تو ایک دا لیلا بن کے رہ گیا، اپنے گھر دی خیر و برکت نو کدے چیک ہی نہیں کیتا، تیری کمائی دی برکت کس طرف گئی؟ غرض اللہ دی چاہت، اللہ دی چاہت، اللہ واسطے خاص ہو جاؤ۔ قربانی دے اندر قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، نماز دے اندر، حج دے اندر، روزے دے اندر، دنیا نو دکان تو ہٹ کے دیکھ لیا کرو میرا مالک جو چاہ رہا ہے۔ اس قربانی تے تسی تے دیکھ سکتے ہو نا، فلان دے نال میں گوشت بھیجا ذاتی تعلق دی بنیاد پہ یا اللہ دے حکم نو سامنے رکھتے ہوں؟ میری قربانی کے اندر رشوت دا پیسہ کتنا سی؟ میری قربانی کے اندر لوگاں دے بچیاں نو رلا کے جبرن انہاں دے کولوں پیسے چھین کے لیا کے میں قربانی تے نہیں کیتی۔ میری قربانی کے اندر سود دا پیسہ کتنا سی؟ میری قربانی کے اندر جو چوری پانی لگا کے میں فصل پکائی اور میں نے آمدن ملی، اے دے وچوں کتنے پیسے سی؟ اللہ نو تے چیزاں دی ضرورت ہی نہیں ہے۔ اللہ تے خالص نیت کی بنیاد تے قربانی نہیں کر سکتے تو کوئی بات نہیں ہے، اللہ تے خالص نیت تے بھی تو بہت بڑے اونٹ کی قربانی دا اجر دینے تے قادر۔ زندگی بھر حج واسطے پیسے نہیں جڑے، اللہ تے قادر نے کہ اللہ سچی نیت کے اوپر تو مقبول حج کا ثواب عطا فرمائے۔ ممکن ہے حج کرنے والے دے کولوں، پیسہ لگانے والے دے کولوں کوئی کمی بیشی ہو جائے، لیکن تیری سچی نیت کے اوپر اللہ تینوں مقبول حج کا اجر عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔